کی کرنا تیرے پی ایچ ڈی نو، کی کرنا تیرے بی اے نو، کی کرنا تیرے ایم اے نو، کی کرنا تیرے بی اے نو، اگر تیرے گھر دے اندر تیری حدیث ڈائری نہیں تے تیرا گھر ایمان دے اندروں خالی ہے۔ بچی دی سائنس دی کاپی بن گئی، بچے دی انگلش دی کاپی بن گئی، بچے دی ڈرائنگ دی کاپی بن گئی، ایک نہ بن سکی تے حدیث دی کاپی نہ بن سکی۔ تو سلام دی امت علماء نے حق ادا فرما دیتا ہے، علماء ربانی نے میرے پاک پیغمبر دی حدیث دی چوکے داری کی تھی ہے، اور کدی سفر کر دے رہے نے، کدی حسر جان دے رہے نے، نہ سفر دی پرواہ، نہ حضر دی پرواہ، نہ مال دی پرواہ، نہ دولت دی پرواہ، نہ جان دی پرواہ، نہ اولاد دی پرواہ، نہ گھر والیاں دی پرواہ، اور نہ ایک کوئی پرواہ کیتی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرمان دی اونا چوکے داری کیتی ہے، اللہ نے رہندی دنیا تک اونا دا نام بلند کر دیتا ہے۔ او لوگ نے سیال کوٹیو کل سنیا جے، او لوگ نے جنہ 24 گھنٹے چوکی داری پاک پیغمبر دی حدیث دی کی تھی ہے، اپنی موت دے وقت وہ بھی کہہ رہے نے ساڑھے پلے کوئی چیز نہیں، تو یار ذرا اپنا محاسبہ نفس کرنا، میرے تیرے جیسا گناہگار آدمی جن نے دنیا دا گناہ چھڑیے نہیں، تیرا میرا کل کی بنے گا؟ یار نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے علماء ربانی دے اصاف جو پہلی صفت اللہ فرمان دینے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، اے لوگ ساڑھے دوست ہی نے، اے لوگ ساڑھے یار بنے نے، اے نانو اسی کوئی غم نہیں دانگے، کل نو موت آئے گی تے سدھا جنت دا داخلہ دا فرما دے آنگے۔ سبحان اللہ، اے علماء ربانی دی صفت اللہ رب العالمین نے بیان فرمائی ہے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، اللہ فرمان دینے انما یخشی اللہ، انما یخشی اللہ من عبادہ العلماء، اللہ فرمان دینے بے شک اے اوہی لوگ نے جنہاں عالم کیا جاندہ ہے، اے تے راتانو اٹھ اٹھ کے ساڑھے سامنے رویا کر دینے۔ سبحان اللہ، اے علماء اکرام دیاں خوبیاں تے صفتاں رب العالمین بیان فرما رہے نے، اور در میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی میرے پاک پیغمبر نے خود ارشاد فرمایا، آپ فرمان دینے العلماء ورثۃ الانبیاء، میرے آقا فرمان دینے جتنے بھی انبیاء اکرام آئے نے، 1,24,000 انبیاء اکرام آئے نے، اینا سارے آندے وارث میری امت دے علماء بن گئے نے۔ سبحان اللہ سبحان اللہ، العلماء ورثۃ الانبیاء، اور کسے دا وراثت کسے دی وارث جناب کوئی علاقے دا جناب ایم این اے او دا بیٹا بند ہے، کسے دا وارث کوئی ایم پی اے دا بیٹا بند ہے، کسے دا وارث فلاں بزرگ فلاں بیٹا بن گیا، لیکن علماء دی عظمت دے کیا کہنے اے وارث بنے نے تے انبیاء اکرام دے وارث بنے نے۔ میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے تیری سرکار صحیح حدیث اندر موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن ارشاد فرما رہے نے، آپ فرما دے نے عام بندہ عبادت کرنے والا 24 گھنٹے اللہ اللہ کر دے بیا، فجر دی پابندی، زور دی پابندی، عصر دی پابندی، مغرب دی پابندی، عشاء دی پابندی، ہر وقت نوافل ادا کرتا رہندا ہے، عبادت اندر مشغول رہندا ہے۔ عام بندہ عبادت کرنے والا میرے آقا نے مثال دیتی ہے، آپ فرماندے نے عام بندہ ادھروں ایک عالم دین، ادھروں ایک عالم دین، اے عام بندہ ساری رات سارا دن عبادت کردہ روے، ادھروں ایک عالم دین چھوٹی جی آیت دی تلاوت کر دے۔ میرے آقا فرماندے نے اے عام بندہ عالم دین دی اس آیت دا مقابلہ ہی نہیں کر سکتا۔ اتنی بڑی فضیلت ہے، اتنی بڑی شان ہے۔ اور دوسری حدیث میرے آقا فرماندے نے انج سمجھ لو جی میں 14ویں رات ہوئے او دے اندر ستارے ہون، جی میں 14ویں رات دے ستارے اندر چان چمک دائے، اے میں عوام الناس اندروں میری امت علماء چمک دینے۔ العلماء ورثۃ الانبیاء، میری امت علماء نبیاں دے وارث نے، میری امت علماء ایتے حدیث دی چوکیداری کرنے والے نے، میری امت علماء قرآن دے خادم نے۔ اور اے حقیقت بعد مبنی ہے، واقعی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی امت علماء نے حق ادا فرما دیتا ہے۔ علماء ربانی نے میرے پاک پیغمبر دی حدیث دی چوکیداری کیتی ہے، اور کدی سفر کردے رہے نے، کدی حضر جاندے رہے نے، نہ سفر دی پرواہ، نہ حضر دی پرواہ، نہ مال دی پرواہ، نہ دولت دی پرواہ، نہ جان دی پرواہ، نہ اولاد دی پرواہ، نہ گھر والیاں دی پرواہ، انہاں ایک ہی پرواہ کیتی ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دے فرمان دی انہاں چوکے داری کیتی ہے، اللہ نے رہندی دنیا تک انہاں دا نام بلند کر دیتا ہے، رہندی دنیا تک نام بلند ہو گیا ہے۔ اے علماء کرام، مینوں یاد آیا ایک دن میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور علماء اکرام عالم دین دی شان دیکھئے، عظمت دا تقاضا دیکھئے۔ ایک دن میری سرکار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا اپنے ایک پروانے نو معاذ بن جبل نام نادا رضی اللہ تعالی عنہ یمن دی طرف روانہ کر دینے پہ آپ فرما دینے معاذ پیاریا گل لے وے بات وے چلا جا یمن دے علاقے اندر، اوتھے جا کے لوگاں نو دعوت و تبلیغ کرنی ہے، اوتھے جا کے لوگاں نو حق دعوت توحید سنانا ہے، دین دے مسائل سمجھانے نے، نماز دی پابندی کروانی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے اس پروانے نو روانہ فرمایا ہے، اور دیکھیے کفیت کی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی۔ میرے آقا اپنے اس ساتھی معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جناب معاذ سواری دے اوپر بیٹھے نے تے میرے آقا نے اونٹ دی مہار پھڑی ہے، جناب معاذ اونٹ دی سواری اوپر بیٹھے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سواری دی مہار پکڑ کے آپ ہی پیدل ٹر دے جا رہے نے۔ جناب معاذ فرماندے نے اللہ دے نبی سونے ہو تسی اوپر بیٹھ جو میں نیچے آ جانا وہاں تے سنی میرے آقا جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دا جواب میرے آقا فرما دینے معاذ یار تو عالم دین عالم دین دی شان وے او سواری تے بہندائے میں تے نبیاں میں تیری مہار پھڑی اونٹ دی مہار پکڑیے جناب معاذ بن جبل تے پاک پیغمبر علیہ السلام آپس دے اندر گفتگو کر دینے پہ تے میرے آقا فرما دینے معاذ پہ آ رہا ایک گل سن لے میں تینوں گل نہ دساں جی اللہ دے نبی جی آپ فرما دینے معاذ ہو سکتا ہے واپسی تیری میری ملاقات نہ ہوئے معاذ ہو سکتا ہے واپسی آئیں تے تینوں میرا چہرہ ویکھنوں نہ ملے جناب معاذ فرما دینے اگے بڑا مشکل دلاسا دیتا سی اپنے دل نو اگے بڑا مشکل سمجھایا سی اپنے دل نو کہ اللہ دے نبی تو جدا ہو رہا وہاں پاک پیغمبر علیہ السلام دیئے گل سن کے نا میرا دل دکھ پیا تے اکھاں وچوں آنسو آگے میرے پاک پیغمبر فرماندے نے معاذ پیاریا چلا جا تو جاندا جا تے میں تیرے لئی دعا کردا رہنا وا جناب معاذ فرماندے نے میں اپنی سواری ٹور لئیے تے کفیت حالت کیے آندے نے میں بار بار پیچھے مڑ کے وینا وا پیا اللہ دے نبی اوتھے کھڑے نے تے میرے آقا میرے چہرے وال ویندے نے تے اکھاں وچوں آنسو نے میرے آقا دی آنکھاں وچوں چھم چھم آنسو بس برس دے نے جناب معاذ بھی روئی جا رہے نے کیوں نہ شاگردی کیتی ہے محبوب خدا دی کیتی ہے اور نہ چوکے داری کیتی ہے تے اللہ دے نبی دے فرمان دی کیتی ہے اور شاگردی جنہاں نے آقا دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی ادھروں کوئی ابو بکر آندے ہونگے ادھروں عثمان آندے ہونگے ادھروں پیارے علی آندے ہونگے ادھروں پیارے فاروق آندے ہونگے ادھروں طلحہ زبیر آندے ہونگے میرے پاک پیغمبر دا چہرہ پر انوار ویندے ہونگے اور کتنی عظمتوں نہ لوگاں دیئے اور شان دے گیا کہنے جیرے 24 گھنٹے ہی محبوب مصطفیٰ دا دیدار کرتے رہنے شاگردی جنہاں نے آقا دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے بیتی نبی جی دے سولائے دوارے تے بیتی اور نبی جی دے فوجا کے تاران دے ساتھی اور لیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضر اجو مزاران دے ساتھی نبی جی دے صحابہ نو جو مندہ سنا سی اللہ دی قسم او جہنم نو جاسی نبی دے صحابہ نو جو چنگا بتاسی اللہ دی قسم او تے جنتان جاسی کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام خود اپنے پروان معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اونا دی مہار پکر کے تے سواری دے
دے نال ٹر دے جا رہے نے. اے عالم دین ہے, اے عالم دین ہے. اور انہاں علماء نے کتنی حفاظت کی تھی حدیث دی. ایک دن میں نو یاد آیا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے آقا دے ایک صحابی نے نام سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ, محدثین احادیث نے, تمام محدثین دے سردار تے استاد نے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ, اور سارے جتنے بھی روایات کرنے والے مروی صحابہ کرام نے, صحابیات نے, انہاں سارے نالوں زیادہ جناب ابو ہریرہ نے حدیثاں بیان کیتیاں نے. ہر دور اندر علماء دی مخالفت کرنے والے موجود نے. کچھ ساتھی تیار ہوئے, انہاں آکھیا ابو ہریرہ بڑیاں حدیثاں بیان کردا ہے, جیرے ویلے ویکھو قال قال رسول اللہ, قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم, قال امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, ہر وقت حدیثیں بیان کرتا رہندا ہے. ایدہ کوئی ٹیسٹ بھی لو حدیثاں صحیح بھی آنے کہ نہیں. ایک بندہ نماز پڑھن آیا, حضرت ابو ہریرہ وقت دے امام بھی سن, نال محدثین حدیث بھی سن, تے نال میرے پاک پیغمبر دے خادم بھی سن. سبحان اللہ. آیا کہنے لگا سرکار گل وے کہ میں تہاڈی دعوت کرنا چاہنا, میں دعوت کرنی ہے, کوئی ٹائم دو مینوں. جناب ابو ہریرہ فرماندے نے ٹائم ہی ٹائم ہے. اللہ دے نبی نے فرمایا ہے جدوں دعوت دیتی جائے تے دعوت نو قبول کریا کرو. ٹائم ہی ٹائم ہے, وقتی وقت ہے, کوئی مسئلہ نہیں. کی کرنا ہے؟ کہنے لگا جناب میرے گھر آنا ہے, کھانے دی دعوت ہے. جناب ابو ہریرہ دے گھر چلے گئے نے رضی اللہ تعالی عنہ. اس بندے نے نا 4 بندے بلائے. کنے بندے جی؟ 4 بندے بلائے. انہوں نے ڈیریاں دیتیاں تے نال قلم دیتے. اور کہنے لگے یار انہاں دا کی کرنا ہے؟ اور بندہ کہنے لگا میں ابو ہریرہ نو کہاں گا 100 حدیثاں مینوں سنا تے تسی 100 حدیثاں لکھ لینیاں نے. ابو ہریرہ پڑھتا جائے گا, تسی لکھ دے جایا جے. جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کھانا کھا لے آئے, کھانا نوش فرما لے آئے. ہن جاندیاں جاندیاں بندہ کہنے لگا ابو ہریرہ جی کیا ڈرے؟ آکھن لگا یار 100 حدیثاں اللہ دے نبی دی پڑھ کے سنا دے, 100 حدیثاں سنا دے. جناب ابو ہریرہ چکے نہیں, شرمائے نہیں. میرے ابو ہریرہ نے حدیثاں پڑھنیاں شروع کر دیتیاں نے. ادھروں پڑھ دے جا رہے نے, ادھروں لکھ دے جا رہے نے. پڑھدیاں 100 مکمل ہو گئی, ادھر لکھ دیاں 100 حدیثاں مکمل ہو گئیاں. جناب ابو ہریرہ اپنے گھر آگے 5 یا 6 ماہ گزرے. او بندہ پھر مسجد دے اندر آگیا, کہنے لگا ابو ہریرہ تیری کھانے دی دعوت پھر کرنا چاہنا, تواڈے کھانے دی دعوت کرنا چاہنا. جناب ابو ہریرہ فرماندے نے میں حاضر ہاں. اے بندے نے وہ 4 بندے پھر بلائے جنہ حدیثاں لکھیاں نے. 4 نو ایک پردے دے اندر بٹھایا. کہنے لگا یار جدو ابو ہریرہ کھانا کھا لے انہوں میں کہاں گا 100 حدیثاں مینوں زبانی سنائے جیڑی پیچھے سنا کے گیا ہے. تسی دھیان رکھنا ابو ہریرہ ڈنڈی تے نہیں ماردا, ابو ہریرہ غلطی تے نہیں کردا.
لو جناب کھانا کھا کتا گیا ہے. اے بندے نے کہ ابو ہریرہ حدیثاں جڑیاں پچھلیاں سنائیاں نے سو پچھے سنا کے گیا ہے پھر دوبارہ سنانا. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے حدیثاں پڑھنیاں شروع کر دیتیا نے. ایک پڑھی 2 3 4 5 6 7 8 یار 10 20 40 50 60 70 80 90 100 حدیثاں مکمل ہویاں. اور جڑے حدیثاں لکھن والے سن اور جڑے حدیثاں دے ٹیسٹ کرن والے سن رو کے پردے تو باہر آئے کہن لگے یار تانوں کی دسیے ابو ہریرہ ایسا بندہ ہے اے دی نہ زبر دی غلطی ہے تے نہ پیش دی غلطی ہے. سبحان اللہ. کہنے لگے ابو ہریرہ ایسا بندہ ہے ایسا عالم دین ہے ایسا پاک پیغمبر دی حدیث دی چوکے داری کرنے والا ہے. آپ نے جسم دی پرواہ نہیں کی تھی حالت کی یہ دیکھیے موت دا وقت قریب ہے موت دا وقت قریب ہے. تے جناب ابو ہریرہ روندے نے پہ محدثین حدیث حدیث دا سردار جناب ابو ہریرہ روندے نے پہ اکھاں دے آنسو نے. پنڈ والے کول آئے بستی والے کول آئے کہنے لگے ابو ہریرہ روندے کیوں ہو پہ رو کے جواب لگی دیں نے گل سنیا جے. کہنے لگے یار ایڈے وڈے پنڈ تے پین لگاواں آخرت دی سفر آخرت دی منزل تے چلن لگاواں تے میرے کل کوئی سامان ہی کوئی نہیں کہ جڑا میں نال رکھ کے چل پاواں. او لوگ نے سیال کوٹیو گل سنیا جے او لوگ نے جنہ 24 گھنٹے چوکیداری پاک پیغمبر دی حدیث دی کیتی ہے اپنی موت دے وقت وہ بھی کہہ رہے نے ساڑھے پلے کوئی چیز نہیں. تو یار ذرا اپنا محاسبہ نفس کرنا. میرے تیرے جیسا گناہگار آدمی جن نے دنیا دا گناہ چھڑیے نہیں تیرا میرا کل کی بنے گا. یار نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے علماء ربانی دے اصاف جو پہلی صفتیں وے کہ حدیث دی چوکیداری کر دینے. اللہ دی قسمیں انہوں نے اپنے گھر دی زینت نبی پاک دی حدیث نو بنایا سی. انہوں نے اپنے گھر دی زینت اللہ دے نبی دے فرمان نو بنایا سی. اور پائی جان کام بھی کر دے سن کاروبار بھی کر دے سن مال دین لین بھی کر دے سن. رات نو جدو کر راندے سن ڈیری ہاتھ جو پھڑ کے تے نبی پاک دی حدیث لکھنا شروع کر دیندے سن. یار تو بڑا وڈا اہل حدیث ہے غصہ نہ کرے جی میری گل دا. تو بڑا وڈا اہل حدیث ہے تو بڑا وڈا اہل سنت ہے. تیری حالت وے 50 سال گزر گئے نے تینوں آج تیکر تو نبی دی حدیث ہی کوئی نہیں لکھی. آج تیکر ساڑھے گھر دے اندر حدیث ڈیری نہیں بنی. یار اسی لین دین دیا ڈیریاں بنا لے خاتے بنا لے موبائلوں دے اندر اپلیکیشن انسٹال کر لیاں خاتے لین دین دے کر لے فلانے کولو اینا ادھار لینا ہے فلانے کولو اینا لینا ہے تے فلانے نو اتنا دینا ہے. تینوں رب دا واسطہ دے کے کہنا چاہنا کیا آج تیکر تو نبی پاک دی ایک حدیث بھی زبانی لکھی ہے جیری ڈائری بنائی ہوئے تے اپنے بچیاں نو کیا ہوئے کہ بچے لے آ میری ڈائری میں اللہ دے نبی دی حدیث ہی لکھ لواں. کی کرنا تیرے پی ایچ ڈی نو کی کرنا تیرے بی اے نو کی کرنا تیرے ایم اے نو کی کرنا تیرے بی اے نو. اگر تیرے گھر دے اندر تیری حدیث ڈائری نہیں تے تیرا گھر ایمان دے اندروں خالی ہے. بچی دی سائنس دی کاپی بن گئی بچے دی انگلش دی کاپی بن گئی بچے دی ڈرائنگ دی کاپی بن گئی ایک نہ بن سکی تے حدیث دی کاپی نہ بن سکی. پوری عمر وقف کر دیتی ہے. حالات نے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ہتھاں دے نال لکھے ہی نہیں.
کہنوں بڑے وڈے اہل حدیثاں، کہنوں بڑے وڈے اہل سنتاں، کہنوں دین دے ٹھیکیداراں سی، حالت ہے وہ دین دے ٹھیکیداراں دی حدیث ہی نہیں آج تکر لکھی ہے۔ تے پھر کیوں نہ ساڑھے اوپر ظلم ہون، کیوں نہ زیادتی ہون، اور پاسداریاں کرنے والے، چوکی داریاں کرنے والے، اللہ دی قسمیں چوکی داریاں نبی دی حدیث دیاں کر گئی نے، اللہ نے رہندی دنیا تک انہاں دا نام بلند کر دیتا ہے۔ حالی دی گل سناواں دور حاضر دی، ڈاکٹر فوزیہ، سینیٹر محمد مشتاق، اللہ تیری حفاظت فرمائے، یقین جانو بڑا درویش آدمی ہے۔ ڈاکٹر عافیہ صدیقہ انہاں نو تے جان دے ہو نا، میری تیری بہن ڈاکٹر عافیہ جدا نام ہی اسی بھول گئے ہیں، ڈاکٹر فوزیہ بیان کر دیا نے، آندیا نے 20 سال بعد گل سنیا جے تو انہوں سمجھاواں حدیث دی ڈائری کنو آندے نے، قرآن دی رکھوالی کنو آندے نے، آندیا نے 20 سال بعد سینیٹر محمد مشتاق حافظ اللہ تعالیٰ انہاں دی مدد دے نال امریکہ دی جیل دے اندر میں گئی جتھے ڈاکٹر عافیہ بن سی، آندیا نے میرے درمیان تے ڈاکٹر عافیہ دے درمیان ایک شیشے دی دوار سی، شیشے دی دوار، تے میں جدو جا کے ویکھیا گل سنی یار میں بھی بیٹیاں والا، تسی بھی بیٹیاں والے ہو، گل سنی ماں دا جواب اس بیٹی دا جواب، تے جدو جا کے دیکھیا دند بھی ٹوٹے نے، تے چہرے تو خون پیا بیندائے، تے سقاف کیا اوپر لے آئے۔ ڈاکٹر فوزیہ کہن لگی، میں پوچھے عافیہ کی حال ہے تیرا؟ تے ماں جی کہن لگیاں فوزیہ الحمدللہ، اللہ جس حال چ رکھے او دا میں شکر ادا کرنیا۔ تے نال والا کی آندی ہے فوزیہ پاکستان دے اندروں مسلمان فوت ہو گئے نے کیا؟ پاکستان دے اندروں مسلمان مرد فوت ہو گئے نے کیا؟ انہاں دی غیرت دے جناح دے ٹر گئے نے کیا؟ انہیں فوزیہ کیا کسی ہندو دا قبضہ تے نہیں آ گیا؟ کیا کسی غیر مسلم نے قبضہ تے نہیں کر لیا؟ 20 سال گزرنے نے میں ڈیلی دعا کرنی اللہ کسے مسلمان نو میری حفاظت پہ بھیج دے، میں ڈیلی شام پیندیے اڈی کا مارنی اپنے پراوان دا نہ لے کے، ہون محمد بن قاسم جیسا آئے گا، ہون علامہ اقبال دا شعر آئے گا، شہین آئے گا۔ اندی فوزیہ میں تینوں ایک گل دساں، ایک ظالم بڑے بے ایمان نے، اندی میں کی دساں میرے تے ظلم کر دینے، زیادتیاں کر دینے، تے اگے قرآن سٹ دینے زمین تے، آندے نے عافیہ قرآن تے پیر رکھ کے عدالت جائیں گی تے تینوں رہا کرانگے۔ تے عافیہ دا جواب سنیا جے، کہن لگی فوزیہ چل میرے جسم واسطے نہیں، اے قرآن دے تحفظ واسطے مسلمان آ جان، اے قرآن دے تحفظ واسطے مسلمان اٹھ بیل، اے قرآن دی نموس واسطے مسلمان اجاگر ہو، اے قرآن دی تحفظ واسطے حکمرانہ نو ہدایت آجے۔ اور یار جیرے بھی حکمران نے میں کسے دی سائیڈ نہیں دیندہ، اللہ دی قسم سارے نو اپنی سیٹاں دیا لگیاں نے، اپنی سیٹاں پیچھے پاج دینے، کسے نے ڈاکٹر عافیہ صدیقہ دے بارے کوئی گل نہیں کی تھی۔ اور یار اپنی تھی ہوندی تے پھر اکھاں کھول دیاں، ایک کسے دی تھی جو 2003 دے اندر قید ہوئی ہے، او ماں او بیٹی ساڑی عافیہ 2003 دے اندر قید ہونے والی، کہن لگی فوزیہ جان
جا سکتی ہے پر ایس قرآن پر میں کدی پیر نہیں رکھ سکتی. آکھن لگی فوزیا جان تے لے سکتے نے. میں آکھیا جان تے حاضر ہے پر اے جناب قرآن پر میں کدی پیر نہیں رکھیا. اپنے پاک پیغمبر دے فرمان پر میں کدی داغ نہیں آن دیتا. اس ماں ساڈی نے کدی اپنا حجاب نہیں اتاریا. کہن لگی فوزیا اور زبردستی حجاب اتار دینے تے میں اپنا حجاب اتارن دی انہاں نو کوشش ہی نہیں کرن دین دی. میں پوری حفاظت کرنی آئی پی ایچ ڈی سکالر انہوں آندے نے پروفیشنل لیڈر انہوں آندے نے قائد رہبر تے رہنما جنہیں حدیث دی چوکیداری کیتی ہے تے رب دے قرآن دی چوکیداری کیتی ہے. اور میرے بھائی میرے برادر غور کرنا انہا لوگاں دے بارے رب دا قرآن آندے بیان. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. کسے بھی آواز نہیں اٹھائی ڈاکٹر عافیہ دے بارے. اور خدا را نوجوانوں سوشل میڈیا پلیٹ فارم یوز کرنے والوں اپنی بہن اپنی بیٹی واسطے وہ آواز اٹھائیے. اینا ستے ہوئے حکمرانوں نو اینا اپنی کرسی دے لالچ ہوندے اندر لپیٹے ہوئے حکمرانوں تک پیغام پہنچاؤ کہ عافیہ دے بھائی زندہ میں مسلمان زندہ میں نبی پاک دی حدیث دی چوکی داری کرنے والے زندہ نے انشاءاللہ. اور قیامت دیاں دیواراں تک اسی زندہ رہاں گے. اور میں دعا کرنا آمین تسی کہو اللہ تو جاننا اسی کچھ نہیں کر سکتے اسی بے باساں گورنمنٹ اگے. اللہ ساڑی دعا قبول کر کے ساڑی بہن دی حفاظت فرما. اللہ اپنی رحمت دنال ساڑی بہن نو خیر ملک پاکستان دے اندر پہنچا دے. اللہ انہا ظالمہ بیمانہ نو ذلیل و رسوا فرما. اللہ ساڑی بہن دی حفاظت فرما. اے لوگ اصل علماء ربانی دی صف اندروں نے. اور میرے بھائیوں اور حقیقت دے بعد مبنی ہے جیرے علماء ربانی نے انہوں دنیا دی کسی چیز دی لوڑ ہوندی نہیں ہوندی. میں پہلا عرض کیتا ہے مولا عبدالسلام بٹوی رحمت اللہ علیہ بہت بڑے ساڑے عالم دین سن استادان دے استاد سن. آپ نے 78 سال عمر پائی ہے ماشاءاللہ. کنی جی 78 سال. 1946 اندر 1946 تیسرے مہینے اندر آپ دی پیدائش ہوئی ہے. 2023 اندر آپ دی وفات ہوئی ہے. سوشل میڈیا یوز کرنے والے دیکھ سکتے نے کہ انہاں دا جنازہ تاریخی جنازہ سی. فیس بک ویکھن والے لوگ بھائی میرے دیکھ سکتے نے کہ انہاں دا جنازہ تاریخی جنازہ اور لکھان دی تعداد اندر جنازہ. اور انہاں دا جنازہ امام کعبہ شیخ عبد الرحمن السدیس نے بیت اللہ دے اندر غیبانہ پڑھایا ہے. مسجد نبوی اندر ادا کیتا ہے. اے دیکھو اے تفسیر جے اے 4 جلدان دے اندر نام لکھیا ہے حافظ عبدالسلام بن محمد. ایتھے حافظہ اللہ لکھیا ہے ہون رحمت اللہ بن گئے نے. 4 جلدان دے اندر قرآن پاک دی تفسیر لکھی ہے. بریلوی علماء کرام دیوبندی اہل تشریح اہل حدیث تمام علماء کرام دا اے متفقہ فیصلہ ہے. انہاں اتحاد کیتا ہے. انہاں کہ اس گئے گزرے دور دے اندر اگر صحیح سند دے نال صحیح احادیث دے نال تفسیر موجود ہے تو شیخ عبدالسلام والی موجود ہے. اے سدھی تفسیر دے کوئی مشکل نہیں سدھی تفسیر ہے. اور ترجمہ بھی بالکل آسان ہے.